بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد و آلہ و عترتہ بمداد کل معلوم لک۔ استغفر اللہ الذی لا الہ الا ھو الحی القیوم و اتوب الیہ یا حی یا قیوم۔ السلام علیکم، تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ، پنجابی سانجھا توں۔ اج میرا بڑا خوشی دا دیہاڑ اے۔ میرا بھرا جام سردار فیاض حسین لاڑ صاحب، فیاض بھرا میری دعوت تے، میرے کہن تے، میرے سدے تے جہاں تشریف لے آئے میرے کول۔ نال ایہناں دے بچے احمد لاڑ صاحب، ساڈے بچے بھتیجے نیں میرے۔ ایہہ میرا حمزہ بھانجا صاحب میرے، ایہہ وڈا سردار ساڈا جیہڑا بیٹھا سردار جام اورنگزیب لاڑ صاحب، جام عبدالسمیع صاحب جناب۔ سمیع اللہ۔ سمیع اللہ لاڑ صاحب جی، غلطی ہو گئی، لاڑ نہیں بولیا، وچوں غلطی ہو گئی۔ معذرت چاہنا جناب، بڑی وڈی قوم میرے کول آئی اے، ایہہ پورے پنجاب دے صوبائی صدر وی نیں ساڈے اپنی قوم دے، لاڑ برادری دے۔ یاراں یار نیں تے سجناں سجن نیں گے۔ پورا پورا بندہ اس طرح ہوندا اے، بڑا اک پورا انسان جیہدا بھریا ہویا انسان۔ میرا کوئی 10 گھر نال ہیگا۔ اوہ فیر تعلق نبھا کے دس چھڑیا بندے نے۔ وی جہاں جائی دا سمجھ لو کہ اپنے اسیں گھر ای بیٹھے آں۔ جام صاحب، موسٹ welcome, تسیں ہس اپر میرے کول آئے، میرے کہن تے، میرے بچیاں نوں، میرے بھتیجیاں نوں میرے نال لے کے آئے او۔ بڑی خوشی ہوئی، اج میں تہانوں اظہار نہیں کر سکدا کہ جنی خوشی ہوئی اے۔ ایہہ تہاڈا اپنا گھر اے، بچیاں نوں دس تا، تہاڈا اپنا گھر، جدوں مرضی رات آؤ، دن آؤ۔ تسیں کی پیغام دینا چاہو گے، اسیں جیہڑا تعلق آپس وچ نبھایا اے، ایہناں بچیاں نوں کی پیغام دینا چاہو گے؟ اساں تے ایہہ پیغام دیسوں کہ بھئی ایہہ بچے ساڈے، ساڈے نقش قدم تے چلن۔ بالکل۔ ایہہ گھر ساڈا دوجا گھر اے۔ اور جاوید اقبال چٹھہ دا گھر نہیں، اوہ جام فیاض دا گھر۔ جام فیاض دا گھر اے۔ اور ٹبی لاڑاں جاوید چٹھہ دا گھر اے۔ بالکل، ایہہ چ کوئی شک نہیں۔ انشاءاللہ اساں دے بچے وی تقلید کریسن اور انشاءاللہ ایہہ اپنے وعدے تے قائم رہسن اور ایہہ اپنے گھر دوجا گھر سمجھسن۔ بالکل۔ جدوں وی آسن، اپنے گھر آسن۔ بالکل، گھر ای جی۔ حمزہ بیٹا وی بیٹھے، ایہہ وی انشاءاللہ ساڈے نال وی چلسن، جیویں بچے چلسن، ایہناں نال چلسن۔ ہاں۔ ایہہ جام صاحب تہاڈی شفقت تے تہاڈا پیار اے، نہیں تے اسیں ہن نہ ساڈی زبان تہاڈی رلدی اے، نہ میری رلدی زبان تہاڈے نال۔ ایہناں پیار اینا ساڈا، نہ اسیں سرائیکی ویکھیا، نہ پنجابی ویکھیا۔ ایہناں دا پیار اینا سی کہ سانوں سرائیکی پنجابی انج بھل گئی وی کون سی، ساڈا گھر ای اک ساڈا۔ اینا پیار محبت ساڈا، ساڈا گھریلو تعلق اے، اسیں فیملی مطلب ساڈا اپنا تعلق ساڈا ہیگا۔ ساڈا کسے گھر آؤن دا کوئی پردہ نہیں، لیکن اسیں اپنے بچیاں نوں، اپنے جیہڑے ساڈے بیٹے ساڈے نیں، ایہناں نوں سمجھایا کہ جس طرح اسیں چلے نا، ساڈے وچوں وا نہیں لنگھیا اجے تک، ہوا نہیں لنگھی۔ 10 سال ہو چلے یار، 12 سال ہو چلے۔ تقریباً، ہاں، 10 سال ہو گئے۔ تے اسیں تعلق نبھا کے دسیا، ایہناں وی دسیا نبھا کے۔ فیر بہت تعلق ایہناں نبھاؤن دی کوشش کیتی، میں گھٹ، کیونکہ ایہناں نے 10 بندے گئے، 20 گئے، مہمان نوازی ساڈی پوری کیتی، ڈٹ کے کیتی اے۔ ڈیرے دار بندے نیں، پرے پنچایت دے بندے نیں، فیر سردار اے اس علاقے دے وچ، فیر پرے پنچایت وچ چنگا فیصلہ، چنگی گل کرنی، حق دے اتے مبنی فیصلے کرنے۔ میں جام صاحب ڈیرے گیا، کئی دفعہ پرے پنچایت ہوندیاں ویکھیاں، لیکن حق دے اتے مبنی نہیں ویکھیا، میری برادری دا نہیں ویکھیا، میرا بھرا اے، سجن اے، جو حق دی گل اوہ کیتی اے۔ اور ساڈے رحیم یار خان دے لاڑے نیں، اور سیاست وچ وی بڑا تعلق اے، رفاہ عامہ دے کم وی، سماجی کارکن وی نیں، تے ملی وی کم کردے نیں، قومی وی کم کردے نیں، مطلب اس قسم دے انسان نیں، بے لوث، کوئی لالچ نہیں۔ بالکل ایڈے پیارے ساڈے بھرا نیں، میں بار بار تعریف کری جانا، ایہناں دے منہ تے بیٹھا تے مینوں کل خراب کرے گا کہ توں میری تعریف بڑی کیتی۔ تے اس واسطے تعریف دے قابل اے ایہہ انسان، تعریف دے قابل اے۔ ایہہ میں ایتھے نہیں، جگہ جگہ تے رحیم یار خان میں پچھیا، مینوں اوہناں لوکی دوست پچھدے نیں، "یار توں سدھا ساڈے کول نہیں آؤندا؟" میں کہیا، "میرا گھر اے، گھروں ہو کے میں آؤنا۔" فیر اوہناں نوں پتہ ہوندا کتھے گیا، اوہناں نوں پتہ ہوندا وی اوہنے جام صاحب کول۔ میں کہیا، "بالکل جام صاحب گیا۔" جام صاحب، جدوں میں جاواں نا اوتھے، اوہ مینوں پچھدے نیں، "ناشتہ کرنا؟" میں کہیا، "تینوں پتہ ناشتہ کتھوں کردا ہوندا میں؟" کہندا، "جام صاحب۔" میں کہیا، "اوتھے دیسی ناشتہ لبھدا، ایہو جیہا ناشتہ اسیں کدی گھر وی نہیں کیتا، جنا ناشتہ تینوں اوتھے لبھدا۔" ہائی وے the back wall تقریباً سارا ای جیہڑا نا۔ سارا پتہ۔ اوہنوں پتہ، ہر چپڑاسی نوں تک پتہ اے۔ نہیں، سارے نوں پتہ اے۔ تے سانوں ناشتہ کرنا لبھدا دیسی مکھن، دہی، پائے، گھر دی پکی پراٹھے، چاہ وی چلو نمکین وکھری، بڑا مٹھی وکھری تے پھکی وکھری۔ نمکین لسی تے مٹھی لسی، نال آنڈے نال۔ ایہہ گھر وی نہیں لبھدا، قسم رب دی نہیں گھر لبھدا، اس طرح اوتھے کھائی دا۔ گھروں تے سپیشل کر کے پیا چیز بناؤ تے وکھری گل، اوتھے بنی نہ لبھدی سانوں۔ دسو ضرورت نہیں ہیگی۔ اینا ساڈا پیار کردے، اینا ساڈی مہمان نوازی کردے، اللہ تعالیٰ نے رزق بہت دتا اس بندے نوں۔ صرف مہمان نوازی، کیونکہ دسترخوان بہت کھلا اے۔ دوست آ رہے نیں، جا رہے آ، دعاواں دے رہے نیں۔ اور میں ویکھیا اس جوان نے، اس انسانیت دے اس پیکر نے اپنی اوتھے ڈیرا کھولیا، مجھاں ڈھیر سارے ڈنگر، سوہنے ڈنگر رکھے نیں۔ اگر من 2 من ددھ وی آ گیا تے اس بندے نہیں ویچنا۔ اوہ دو سجن آئے نیں اپنے، اوہ گرمیاں میرا خیال ددھ تھوڑا چلنا۔ ددھ تھوڑا چلنا جی، انشاءاللہ۔ تے ددھ اسیں جانا وا، ساڈے سرہانے نا بھر بھر جگ رکھے ہون تے جگ وی تگڑے ایہناں دے۔ اللہ تعالیٰ ایہنوں شاد رکھے، اللہ تعالیٰ آباد رکھے۔ تے جام صاحب، تسیں کی کہنا چاہو گے سانوں؟ اس حاصل پور دے وچ تسیں آن کے کنا خوشی فیل کردے او؟ اسیں تاں اپنا گھر سمجھدے آں نا جی۔ اوہ تاں سمجھدے سمجھدے او۔ بالکل، جس ٹائم اپنا گھر ہووے تے فیر اوہ تسیں میرے کول آؤندے گھٹ کیوں او؟ تسیں جس طرح میں جانا، میں تے کم نوں جانا۔ ہن تاں ویہلے ہو گئے نا، ہن تاں اپنے ہو گئے۔ ویہلے جٹی تے اوہنے ویہلے، اسیں تاں اوہنے ویہلے رہواں گے۔ سانوں ہن وی جان دا مزہ آؤنا۔ انشاءاللہ، ہاں؟ مزہ تاں ہونا نا۔ ہاں۔ اللہ تعالیٰ نے جس کم توں سرخرو کر دتا اے نا اسیں، اس توں علاوہ ہور کیا شکر اسیں بڑا ساڈے تے بھار سی، اسیں بڑے خوش قسمت انسان، سانوں اچھے بچے لبھے نیں، گھر ای لبھ گیا سانوں، سمجھ گھر چ ای اسیں، سانوں کوئی فیل نہیں ہوندا۔ اللہ دی رحمت سی کہ پوری فیملی عزت کردی اے، یعنی کہ بالکل چھوٹے ہون، وڈے ہون، بھتیجے تے سارے انشاءاللہ۔ اور ایہہ وی انشاءاللہ سارے نقش قدم تے چلسن۔ دوستی ساڈا اک مثال اے ساڈی دوواں بھراواں دی۔ حالانکہ اسیں بڑے کلوز وی ہاں، مہینے بعد، 2 مہینے بعد، 6 مہینے بعد متھے وی لگدے نیں، لیکن احساس ڈھڈوں ساڈا دوواں دا اینا پیار اے، اک دوجے دا خیال کرنا، اک دوجے دا احساس کرنا، ایہو ایہدے نال زندگی، ایہدے نال پیار اے، ایہدے نال دوستی، ایہدے نال تعلق اے۔ سب دوستاں نوں ساڈا پیغام اے، جتھے دوستی پاؤ، جتھے تعلق نبھاؤ، جتھے پاؤ تعلق پورا نبھاؤ۔ پورے انسان دے ناطے نال کسے نوں دھوکا نہ دیو، جتھے وعدہ کردے پورا کرو۔ ایہو جیہے سجن بہت گھٹ لبھدے، سجن 100 چوں اک ای لبھ لیا کرو، 100 دا لبھ لیا۔ اینا اجازت چاہواں گے، اللہ حافظ۔